لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون صدق اللہ علیہ وسلم۔ اور اگر اسی اس قرآن نو پہاڑاں دیاں بلندیاں تے نازل کر دیندے تسی ویندے کہ پہاڑ انہاں دا وزن نہ چکن دی وجہ تو ریزہ ریزہ ہو جاندے اے ریزہ ہونا انہاں دا اس قرآن دی عظمت دا سبب ہے اور ایسیاں مثالاں تواڈا رب تاں بیان کردا ہے تاکہ او دے بندے غور اور فکر کردے رہن۔ اے چٹھی آسمانی جس دا
نام قرآن نی اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، کلن والا ایدا رب رحمان ہے، ہاتھ جبریل جیڑا آ چٹھی رسان ہے، لوح محفوظ وچوں کلی الہیہ، چٹھی آسمانو سرور احمد نو آئیا، اے قرآن سینے نال لا کے، اے قرآن سینے نال لگاویے، چٹھی خدا دی چم اکھیاں تے چاویے، جان تے تصدق کریے، مطلب جے پاویے، کھول کے پڑھیے کی کچھ امر الہیہ، آ چٹھی آسمانو سرور احمد نو آئیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات با برکات واسطے، جو ساری کائنات دا خالق اور ساری کائنات دا مالک ہے۔ حمد و ثنا دے بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام دیاں بارشاں دے بعد اے مقام ذیشان جو اس وقت میں با ترجمہ تلاوت کیتا ہے، اے مقام اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر مقدس اور پر رحمت کتاب دا 28واں سپارہ، سورت دا نام سورت الحشر، جو اس وقت میں با ترجمہ جناب دے خوش گزار کرن دی سعادت حاصل کر چکیا۔ 22 مارچ 2024 دے رمضان المبارک دا عظیم الشان فقید المثال دوسرا خطبہ جمعۃ المبارکہ دا آغاز الحمدللہ ہو چکے ہیں۔ حسب وعدہ آج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر قرآن اور صاحب قرآن دے فضائل اور عظمت اور شان دا تذکرہ کیتا جائے گا۔ قرآن اللہ تعالی دی عظیم الشان اور فقید المثال آسمانی کتاب ہے۔ اے قرآن منظم من اللہ ذوالجلال والاکرام دی طرفوں نازل کیتا گیا ہے، اور یہ قرآن لا ریب اور بے عیب کتاب ہے۔ اس قرآن نو اللہ ذوالجلال نے بڑی عظمت اور بڑا شان اور بڑا ہی مقام عطا کر دیتا ہے۔ یہ قرآن جتھے پڑھیا جائے
اللہ ذوالجلال دی رحمتاں دا سبب اور نزول ہوندا ہے، اور اس قرآن نو پڑھنا بھی چاہیے اور اس قرآن نو ذوق اور شوق نال سننا بھی چاہیے۔ اس قرآن دے پڑھن دا بھی فائدہ ملتا ہے اور اس قرآن کریم نو سنن دا بھی فائدہ ملتا ہے۔ اس قرآن نو اللہ ذوالجلال نے جو عظمت عطا فرمائی ہے، اور کسی آسمانی یا زمینی کتاب نو وہ عظمت شان مقام نہیں مل سکیا۔ دناں دے وچوں اج دے دن جمعۃ المبارکہ نو فقیت عطا فرمائیے، مہینیاں دے وچوں رمضان المبارک نو عظمت اور شان عطا فرمایا، اور راتاں دے وچوں اللہ ذوالجلال نے لیلۃ القدر دی رات نو عظمت والا بنایا، پتھراں دے وچوں حجر اسود نو اللہ نے عظمت والا بنایا، شہراں دے وچوں اللہ نے مکہ پاک نو تمام شہراں دا سردار بنایا، حضرات فرشتیاں دے وچوں اللہ ذوالجلال نے جناب جبرائیل نو عظمت والا بنایا، اور حضرات تمام انبیاء دے وچوں اللہ نے میرے تواڈے محبوب آقا امام اعظم ولد آدم کل کائنات دے قائد اعظم ماں آمینہ دے لال میرے اور تواڈے دلاں دی بہار نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عظمت والا بنایا ہے۔ اور حضرات اسی طرح اگر آسمانی کتاباں دی واری آئی، اللہ ذوالجلال والاکرام نے اس قرآن نو عظمت والا، شان والا، مقام والا اور رفعت والا بنا دیتا ہے۔ ایک قرآن دا کی مقام ہے، اس قرآن دا کی شان ہے، اینو بھیجن والا کون ہے، اینو لے کے آنے والا کون ہے۔ اے قرآن کدے تے نازل ہویا ہے؟ جدو نازل نہیں سی ہویا اس تو پہلا کتھے سی؟ اور اس قرآن کریم نو کی پڑھن دا فائدہ ملتا ہے؟ جو اس قرآن نو نہیں پڑھتے انہاں دا کی نقصان ہوندا ہے؟ اے باتاں اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر عرض کرنا چاہنا۔ بڑی محبت دل جمی دے نال تشریف رکھو، رب دا قرآن پڑھیا جائے، سبحان اللہ اچھی آواز نال کہنا ہے، میرے تواڈے محبوب آقا کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی آئے، محبت نال ذوق پیار دے نال درود پاک دی چھل آنی چاہیے۔ اور آئیے دعا کرو اللہ ذوالجلال مینوں تے توانوں اس قرآن دے نال محبت پیدا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات عروج، عزت، وقار انہاں لوگاں نو ہی اللہ نے عطا کیتا ہے جڑے اس قرآن دے نال اپنا تعلق مضبوط کر لیندے نے، اور جڑے اس قرآن نو پشے پست ڈال دیندے نے، بس سال آیا تاں کھول لیا، کوئی نیا دن دی بات آئیے تا اینو سر تے چک لیا، یا بیٹی نو کرو رخصت کرن دا وقت آیا سر دے اتے چک کے گڈی دے اگے رکھ دیتا ہے، یا اوتھوں چک کے گھر دی سیج اندر گھر دے کسے اہم جگہ تے اینو سجا دیتا جاندا ہے۔ ایک قرآن ہے ہی عظمت والا ہے، ہر بندہ اینو چومدا ہے،
ہر بندہ اینو سینے نال لاندا ہے، ہر بندہ اینو اپنے سینے دے اندر محفوظ اور حفظ کرن دی کوشش کردا ہے۔ اے قرآن کتنی عظیم کتاب ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن بھی آلہ ہے تے بولو صاحب قرآن بھی آلہ ہی آلہ ہے۔ اس قرآن جیسی کتاب دوجی کوئی نہیں، اور میرے مصطفیٰ جیسا رہبر تے رہنما کوئی نہیں۔ قرآن اور صاحب قرآن، جویں قرآن دی عظمت آلہ ہے ایویں میرے مصطفیٰ دی عظمت شان تے مقام بھی آلہ ہے۔ آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن ذرا توجہ دے نال سماعت فرماؤ۔ اج دا خطبہ جمعہ رمضان المبارک دا ہے، اور میرا دل کردا ہے کہ میں چارے خطبات جمعہ او موضوع رکھا جنہ اندر زیادہ تو زیادہ رب ذوالجلال والاکرام دا قرآن پڑھیا جائے اور سنیا جائے۔ بس تساں دل جمی دے نال تشریف رکھنی ہے، اور انشاءاللہ میں اللہ دی توفیق تے رحمت دے نال قرآن دا ایک مقام نہیں، اج دے خطبہ جمعہ اندر کئی مقام میں اپنی تے تواڈی چولیاں دے اندر حضرات ڈالنا چاہنا، اور اس قرآن دا گلدستہ بنا کے اپنے دل دماغ دے اسٹیج تے حضرات سجا کر کے لے جانا تے جگہ دینا۔ آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن سنو۔ اس قرآن نو اللہ نے میرے مصطفیٰ تے ہی کیوں نازل کیتا ہے، پہاڑاں تے کیوں نہیں نازل کیتا؟ اللہ ذوالجلال نے چوٹیاں تے درختاں تے اس قرآن نو نازل کیوں نہیں کیتا؟ بلکہ رب ذوالجلال نے واضح اعلان کر دیتا ہے کہ کائنات والیو میں رب چاہندا، رب جو چاہے کر سکتا ہے، انہوں گج کے بولو کوئی پوچھ سکتا؟ انہوں کوئی نہیں پوچھ سکتا۔ جیو رب چاہندا اس قرآن نو پہاڑاں دیاں بلندیاں تے نازل کر دیندا، لیکن رب نے فرمایا جے میں نازل کر دیندا اس قرآن دی عظمت تے شان مقام ہی ایدا بڑا ہے، اے دی عظمت دا جڑا وزن ہے نا، وزن وہ پہاڑ نہیں سن چک سکتے بلکہ ریزہ ریزہ ہو جاندے۔ میں قرآن انہوں عطا کیتا ہے جو صاحب قرآن ہے، یعنی قرآن بھی آلہ ہے تے رب نے آلہ شخصیت نو اس قرآن دا حامل قرآن بنا دیتا ہے۔ ذرا رب ذوالجلال دا قرآن سماعت فرماؤ۔ 28واں سپارہ سورت دا نام سورت الحشر ہے، گھر جا کے تسلی فرمایا جے۔ آواز آندی ہے، اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرا پیارا قرآن پڑھ کے سنا دیتا جائے۔ آواز آندی ہے، لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وتلک کل امثال نضربها للناس لعلهم يتفکرون۔ اللہ تیرے قرآن تو صدقے اللہ فرماندے نے اے جڑا قرآن ہے اینو عام کتاب نہیں سمجھنا، اے قرآن بڑی عظمت والا فقیہت شان والا قرآن ہے۔ اللہ فرماندے نے اس قرآن دی عظمت اتنی ہے، اگر میں اینو پہاڑاں دیاں بلندیاں تے نازل کر دیندا تے کائنات والیو تساں ویکھنا سی کہ پہاڑ ایدا وزن چوکی نہیں سن سکدے، بلکہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، ذرہ ذرہ بن جاندے۔ حضرات پہاڑ باوجود بلندیاں دے آٹا بن جاندے، کٹا تے مٹی بن جاندے۔ حضرات کیسا قرآن ہے، آئیے نہ ذرا اللہ
اللہ ذل جلال وال اکرام دا قرآن سماعت کر دے جاؤ۔ اے قرآن اپنا تعارف حضرات ذی وقار آپ کروا رہے آئے، اسی اللہ دے قرآن تو سوال کرنے آئے۔ اے قرآن دسنا تینوں بھیجن والا کون ہے، تینوں لے کے آنے والا کون ہے، تینوں رب نے بھیجیا تے کدے اتے نازل کیتا ہے، اور رب ذوالجلال دا تینوں دنیا تے بھیجن دا مقصد تے ارادہ کیے۔ قرآن اپنا تعارف آپ کرواندا ہے۔ کوئی بندہ اچانک آندا ہے، پہلی مرتبہ کسے نال ملاقات کردا ہے، اپنا بندہ تعارف کرواندا ہے، میرا نام اے وے، میری بلدیت اے وے، میرا کنبہ اے وے، قبیلہ اے وے، اس بستی تے شہر دا میں رہنے والا وا، میرے آن دا عام مقصد ہے ایتھے میں فلانے بندے نو ملنا چاہنا۔ تے رب دے قرآن نے اپنا تعارف جڑا نا اپنی بولیاں دے اندر ہی کر دیتا ہے۔ ذرا رب ذوالجلال والاکرام دا قرآن نوٹ فرما لو، سورہ شعراء حضرات 19واں سپارہ ہے، رب دا قرآن نوٹ کرو۔ اللہ فرماندے نے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ۔ قرآن آندہ مینوں نازل کیتا عرش والے رب العالمین نے نازل کیتا ہے، نازل بہ الروح الامین۔ اے قرآن دس آپ آیا ہے، ڈائریکٹ آیا ہے یا کسے دے ذریعے آیا ہے؟ رب نے تینوں کیویں نازل کیتا ہے؟ قرآن آندہ نازل بہ الروح الامین۔ اس قرآن نو اللہ نے روح الامین جناب جبرائیل دے ذریعے میرے مصطفیٰ تے نازل کیتا ہے۔ اے قرآن آیا کہ دے ہوتے میں رب نے تینوں کی دے ہوتے نازل کیتا ہے۔ فرمایا اعلیٰ قلبی کا، پھر کہہ دو سبحان اللہ، اللہ قلبی کا، اے میرے پیغمبر میں اس قرآن نو تیرے اتے نازل کیتا ہے، لِتَکُونَ مِنَ الْمُنذِرِينَ۔ میں اس قرآن نو تا نازل کیتا ہے تاکہ سونیا تو اس قرآن نو پڑھ کے لوگاں نو سنائے تے لوگاں دے دل دے نال ڈر جا، لوگاں دے دل موم ہو جان۔ اور اگے اللہ فرماندے نے اگر میں قرآن تو سوال کرنے قرآن جی تیری زبان کیڑی ہے؟ ہر ایک دی بولی ہوندی ہے، عربی ہے، فارسی ہے، انگلش ہے، پشتو ہے، پنجابی ہے۔ اے قرآن تیری بولی کی ہے؟ فرمایا بلسان عربی مبین۔ قرآن آندہ مینوں اللہ نے عربی زبان دے اندر نازل کیتا ہے۔ اے قرآن کتنی عظیم کتاب، کتنی عظمت والی تے شان والی کتاب ہے۔ آئیے ذرا غور کر دے جاؤ اس قرآن نو اللہ نے کی عظمت کی شان عطا فرمائیے۔ آئیے ذرا توجہ فرماؤ، توجہ فرماؤ۔ اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اس قرآن نو بڑیاں محبتاں دے نال پڑھیا کر دے، ریجاں دے نال پڑھیا کر دے۔ حضرات تیرا بھی حق بندا اس قرآن نو جی لگا لگا کے پڑھیا کر، سونیا چسکے لا لا کے پڑھیا کر۔ اس قرآن نو دلوں پڑھیا کر، محبت نال پڑھیا کر۔ اس قرآن دا عظمت اے وے جڑا اس قرآن نو غور نال پڑھ لیندا یا قرآن نو غور نال سن لیندا، اللہ دی قسم اللہ اس بندے دی دل دی بنجر زمین نو آباد کر دیندا ہے۔
او قرآن دی وجہ تو بندیاں دے سینیاں وچ ٹھنڈ پہ جاندی ہے، ایمان ود جاندا ہے۔ کولو گل نہیں کردا پیا بلکہ اللہ دے قرآن دا حضرات نامہ سپارہ ہے۔ سورت انفال دی ابتدائی آیات نے گھر جا کے تسلی فرما جے قرآن سن لو قرآن۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا قرآن پڑھ کے سنا دیتا جائے۔ فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمان وعلی ربہم یتوکلون۔ پھر قرآن سنو، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ اللہ فرماندا ہے اے جڑا قرآن نا جس ویلے میرے مومن بندیاں دے سامنے پڑھیا جاندا ہے کی کیتا جاندا ہے؟ رب کہندا جدوں میرے مومن بندیاں یا بندیاں دے سامنے میرا قرآن جس ویلے پڑھیا جاندا ہے، انہاں نوں قرآن میرا سنایا جاندا ہے، کلام میرا سنایا جاندا ہے۔ اللہ فرماندے نے واجلت قلوبہم، جڑے میرے بندے نے یا جڑیاں میریاں نیک بندیاں نے انہاں دا دل میرا قرآن سنن تو وجہ تو قرآن سنن دے دوران ڈر جاندا ہے، انہاں دے دل لرزہ لرزہ تاری ہو جاندا ہے۔ وَإِذَا تُلِيَتْ علیہم آیاتہ زادتہم ایمانا۔ تے رب کہندا جدو میرے بندیاں دے سامنے میرا ذکر کیتا جاندا ہے، نام لیا جاندا ہے، میرے بندیاں دا دل ڈر جاندا ہے۔ تے جدو میرا قرآن اینا اگے پڑھیا جاندا ہے تے میرے بندیاں دا ایمان جیڑا قرآن سن کے وددا ہی لگا جاندا وے۔ اور قرآن جڑا ہے نا ایمان وداندا ہے، ایمان وددا ہے۔ سونیا تیرے دل نو سکون ملدا ہے گانا سن کے، آنا نا سفر جاری ہے، سفر مکدا ہی نہیں جے میں گانا نہ سنا، سفر مکدا ہی نہیں جے رستے وچ گڈی وچ قوالی نہ سنا۔ سونیا تو کدے قرآن نو جی لگا کے پڑھیا ہی کوئی نہیں، کدی اس قرآن نو تو جی لگا کے من لگا کے سونیا کدی سنیا ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے زادتہم ایمانا، میرے بندیاں دا ایمان جڑا ہے وددا ہی چلا جاندا ہے۔ اور میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سنو سنو محبت دے نال، آقا فرماندے نے اذا احب احدکم ان یحدث ربہ فلیقرأ القرآن۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے پیارے صحابہ، تواڈے وچوں جے کدے کسے بندے دا دل کر پوے کادا اج میں اپنے رب نال ڈائریکٹ ہم کلام ہواں، اپنے رب نال گل کراں، بات کراں، گفتگو کراں، تے میرے آقا فرماندے نے
जे किसे दा दिल कर पवे मर्द दा औरत दा कि रब नाल गल करा, इत्थे नानकियां नो दिल करदा ते बंदा मिल के आउंदा, टैलीफोन करदा, सहूलत है वे। ते मेरे आका फरमांदे ने जिदा मन करे रब नाल गल करा, ओनू चाहिदा फल यकराइल कुरान, ओ अल्लाह दा कुरान पढ़ना शुरू कर दवे। रब दा कुरान पढ़दा जाए, इवें समझे जिवें मैं रब नाल डायरैक्ट ही गल्लां पिया करना वा। सुभान अल्लाह, जरा तवज्जो फरमाओ। बल्कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अफज़लु इबादती उम्मती तलावतिल कुरान। आप अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह ने मेरी उम्मत दे उत्ते जिन्नियां भी इबादतां अल्लाह ने अता फरमाइयां ने, हज इबादत, रोज़ा इबादत, हजरात नमाज इबादत, ज़कात इबादत, जिन्नियां भी इबादत है ने अल्लाह ने अफजल तरीन इबादत अल्लाह दे कुरान की तिलावत नू रब ने बना दिता वे। नमाज ते पढ़ना, रोजे रखना, इस वजह तो कि रब ने साडे उत्ते फर्ज कीता है। इस कुरान नू भी पढ़िया कर इबादत समझ के, इस कुरान नू भी पढ़िया कर जी लगा के, जिमें क़याम करना, जिमें 5 नमाज़ां पढ़ना, उमरे करना, हज करना, हजरात माल विचों ज़कात कढ़ना ज़ौक ते शौक नाल। मेरे आका दा कहन दा मतलब वे अफज़ल इबादती उम्मती तलावतिल कुरान। अल्लाह ने मेरी उम्मत नो कुरान दी तिलावत नो उम्मत वास्ते अफजल तरीन अल्लाह ने इबादत करार दे दिता है। और मेरे पाक नबी अलैहिस्सलाम फरमांदे ने इकराइल कुरान फ़इन्नल्लाह ला युअज़्ज़िबु क़ल्बन वयल कुरान। आपने फरमाया मेरे प्यारे सहाबा कुरान पढ़िया करो, और मेरे परवानियों कुरान पढ़िया करो, सहाबा कुरान सुनिया करो। ये मेरे प्यारे सहाबा कुरान पढ़न दा फायदा ए वे, कुरान सुनन दा फायदा ए वे। आका फरमांदे ने फ़इन्नल्लाह ला युअज़्ज़िबु क़ल्बन वयल कुरान। आपने फरमाया जेड़ा कुरान नू पढ़दा, कुरान नू सुनदा, कुरान नू हिफज करदा, ऐसे बंदियां नू अल्लाह कुरान दी वजह तो, इस कुरान दी अजमत दी वजह तो, कुरान पढ़न दी वजह तो, कुरान नू सुनन दी वजह तो, इस कुरान नू हिफज ते याद करन दी वजह तो ला युअज़्ज़िबु क़ल्बन वयल कुरान। अल्लाह उस बंदे नू अजाब दे करीब जान ही नहीं दवेगा जेड़ा बंदा कुरान पढ़दा है। और मेरी माँ बहन जे तू चाहनी है अजाब तो बच जाए, चुगलियां घट करया कर, लोकां दियां लड़ाइयां घट कराया कर, गाने कम सुनिया कर। जे जवाना तू चाहना रब दे अजाब तो बच जाए, गाने ना सुनिया कर, कवालियां ना सुनिया कर, बल्कि रब दा कुरान पढ़िया कर, अल्लाह दा कुरान सुनिया कर। जिन्ना हो सके रब दा कुरान याद कर ले। जेड़ा बंदा इन्ना तिन्ना गल्लां ते अमल करदा, अमल पैरा हुंदा, ओ बंदे नू मेरे रब ने अपने अजाबां तो आखरत अंदर उंज ही महफूज कर लेना वे। ये कुरान आम किताब नहीं, बल्कि इस कुरान दी हफाजत दा जिम्मा भी अर्श वाले रब ने आप ही ले आए। आ कैसी किताब है कुरान और साहबे कुरान। जरा तवज्जो करना, ये भी रब दा कुरान ऐलान करदा है। अल्लाह फरमांदे ने 14वां सिपारा खोल आया है, फरमाया इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लाफ़िज़ून। अल्लाह फरमांदे ने इस कुरान नू मैं आप नाजल कीता है, ते कायनात वालियो इस कुरान दी हफाजत दा जिम्मा भी मैं रब ने आप ही चुक लिया है। पता जे
ہر دور اندر اس قرآن نو مٹان دی کوشش کیتی گئی ہے، قرآن مک جائے، صاحب قرآن دا نام مک جائے، لیکن اس قرآن نو کئی طرح ختم کرن دے حربے استعمال کیتے جاندے نے۔ تانوں پتہ ہے میڈیا یوز کر دیو، سوشل میڈیا ویندے ہو حضرات، میڈیا دیگر اخبارات اتے خبراں پڑھدے رہندے ہو، فیس بک، ٹویٹر، انسٹاگرام، یوٹیوب اتے سارا کچھ منظر نظر آوندا ہے۔ کدی کوئی اس قرآن نو جلاندا ہے، کدی کوئی حضرات دے ورکیاں نو پاڑ کے دی توہین کردا ہے، لیکن رب ذوالجلال دی قسم ہے انہاں دا جڑا مشن ہے قیامت آ سکتی ہے، لیکن انہاں دا مشن نہیں کامیاب ہو سکتا، نہ وہ اپنے مشن اندر کامران ہو سکتے نے۔ اور بھلا دسو جس چیز دی حفاظت دا ذمہ عرش والے رب نے چکیا ہے، او دا کوئی وال بھی بولو ونگا کر سکتا؟ کوئی نہیں کر سکتا۔ جب تک مکیے، جب تک مکائے، جب تک زمین، جب تک آسمائے، اللہ دی قسم ہے جب تک کہ چند تے تارے تے سورج نے، اس وقت تک رب دا قرآن بھی باقی رہے گا۔ جب تک رب ذوالجلال دا نام باقی ہے، اس وقت تک رب ذوالجلال دا کلام بھی باقی ہے۔ فانوس بن کر اور فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، او فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیسے بجھے جسے روشن خود خدا کرے۔ جنوں رب بلند کرے انہوں کوئی مٹا نہیں جا سکتا، تے جنوں رب مٹان تے آئے اللہ دی قسم انہوں کوئی عزت نہیں دے سکتا۔ اس قرآن نال جی لگا، اس قرآن نو پڑھیا کر میرے تیرے محبوب پیغمبر امام کائنات علیہ السلام۔ ایک دن میرے آقا کرے نے تے ماں جی عائشہ، بلکہ میرے آقا مسجد وچ نے تے ماں جی عائشہ گھر اندر تشریف فرمانے، میرے آقا فرماندے نے نی عائشہ ذرا میری آ کے گل تے سنے نا۔ ماں جی عائشہ آئیاں، ذرا دیر کر دیتی ہے آؤن اندر، تے میرے آقا فرماندے نے عائشہ آؤن وچ دیر کر دیتی آ۔ عائشہ کی گل ہے؟ عائشہ انی دیر بعد میرے کول آئی ہے، تے میرے ماں حضرت امی عائشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر جدو تساں بلایا سی میں ٹور پئی سا تے میں ویکھیا مسجد دے کونے اندر، مسجد دے مین دروازے کول کوئی بہ کے رب دا قرآن پیا پڑھدا ہے، تے میرے آقا سونیا میں میرے کنی رب دے قرآن دی آواز پئی تے میرے بڑھ دے قدم رک جاندے نے، تے میں قرآن سنن لگ پینیاں، محبتی چسکائی بڑا آیا، لذتی بڑی آئی ہے، تے آقا فرماند نے عائشہ چل میں ویکھا کون پیا قرآن پڑھدا ہے۔ میرے آقا گئے نے تے حضرت جناب سالم سب قید رضی اللہ تعالی آنہو قرآن ریجا نال پہ پڑھ دینے، حضرات محبت نال پہ تلاوت کر دینے، تے میرے آقا نے انج کر کے ہولی جنہ کھنگورا مارے تے حضرت سالم نے قرآن پڑھنا بند کر دیتا ہے، تے میرے آقا فرمان دینے اللہ تیرا شکر ہے، اللہ تیرا شکر ہے، ایسے تو مینوں جان سارتا فرمائے نے، جڑے دینے بھی قرآن پڑھ دینے، راتاں نو اٹھ اٹھ کے رب دا قرآن پڑھ دینے، تے نالے آقا فرمان دینے جناب سالم انج لگدا اللہ ذوالجلال نے تینو جناب داؤد علیہ السلام دے ترنم دے وچوں ترنم عطا کر دیتا ہے، انداز عطا کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابہ رب دی جنت ہے نا، جنت دا دیدار آخری خطبے اندر کرانگا، میرے آقا فرماندے نے جنت اندر قد بابا جی آدم علیہ السلام دا ہوئے گا، سونے جنت اندر جوانی جناب عیسیٰ والی ہوئے گی، جنت اندر
اندر حضرات بولن دا انداز جناب داؤد علیہ السلام جیسا ہوئے گا، جنت اندر حسن جناب یوسف علیہ السلام والا ہوئے گا، تے میرے آقا فرماندے نے عربی زبان میں محمد والی ہوئے گی صلی اللہ علیہ وسلم، تے میرے آقا فرماندے نے سالم اللہ نے تینوں بڑا سونا لہجہ عطا فرمایا ہے، تے نالے سونیا قرآن پڑھنا ہی سونا کر کے چاہیے، قرآن اچھی بولو جی، قرآن ہے پڑھنا ہی سونا کر کے چاہیے۔ میں تے اگے بھی آنا، میں پہلا بھی کئی مرتبہ گل کر چکیا ہاں، جو ساڈے قرہ کرام اس قرآن دا حشر نماز تراوی اندر کر دینے، اللہ میری توبہ، قرآن پڑھ دینے فر پڑھی جاندے نے، نہ زبر نہ زیر نہ مد نہ پیش، پچھلیانوں پتہ ہی نہیں، بس پارا پورا کرنا ہے، انجی پردہ جویں حضرات جویں پیپے وچ وٹے پا کے تے کھڑکائے جاندے نے۔ حضرات انہاں دا ترلا کریا کر، میں اپنی مسجد دی گل کرا، باقی مساجد دی بات کرا، اے مقتدیاں دا حق بندا ہے، جے کاری مگروں لاندا قرآن، اے قرآن تے عظمت والی کتاب ہے، اے قرآن سنے تے ایمان وددا ہے، تے جے بندہ پلوٹو سیارہ ہی بن جائے، ادھروں ادھروں چک کے آتا مارے تے اللہ اکبر تے سمی اللہ، اس قرآن دا کوئی فائدہ نہیں۔ تھوڑا پڑھ لیا کر سونیا، تھوڑا سن لیا کر، لیکن قرآن سونا پڑھیا کر، سونا کر کے سنیا کر۔ اب میں گل نہیں کردا، بلکہ میرے آقا فرماندے نے فَلَيْسَ مِنَّا، ابن ماجہ دی روایت جے، فَلَيْسَ مِنَّا مَن لَّمْ يَتَغَنَّىٰ بِالْقُرْآنِ، آپ نے فرمایا صحابہ وہ بندہ ساڈے وچوں ہی نہیں جڑا رب دا قرآن سونا کر کے نہیں پڑھدا، بولو جڑا قرآن سونا کر کے نہیں پڑھدا ساڈے وچوں نہیں۔ اب میں گل نہیں کر رہا، رب دے نبی نے فرمایا، میرے مرشد اعظم نے فرمایا، جے تیرا ایمان ہے قرآن پڑھیا کر، پاویں تھوڑا پڑھیا کر، سمجھ کے پڑھیا کر، لگن نال پڑھیا کر، جی لگا کے پڑھیا کر، من لگا کے پڑھیا کر، تے اللہ دی قسم ہے میرے آقا فرماندے نے جتھے قرآن پڑھیا جاندا ہے اوتھے رب دے نوری فرشتیاں دا نزول ہونا شروع ہو جاندا وے، اور قرآن پڑھیا جائے رب دے فرشتیاں دے نزول دا سبب تے ذریعہ بن جاندا ہے۔ حدیث پاک دے اندر لکھ ملدا ہے، حضرت جناب اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ شام دا وقت رب دا قرآن کھولیا تے تلاوت شروع کر دیندے نے، رب دا قرآن پڑھ دینے پہ اللہ دا قرآن پڑھی جاندے نے تے باہر انہاں دی سواری بنجیے، انہاں دا بیٹا آیا چھوٹی عمر ہے، اور جس ویلے قرآن دی تلاوت شروع کر دینے انہاں دی سواری جیڑی ہے اونٹ جیڑا بدکن لگ پیندا ہے، ہاتھ پیر زمین اتے مارن لگ پیندا ہے، حضرات جمپ لان لگ پیندا ہے۔ اسید بن حضیر دے کناں وچ آواز پائی، سواری بدک رہی ہے تے میرا بچہ بار بار باہر جاندا کتے سواری نقصان نہ پہنچا دے، تے اسید بن حضیر نے اپنے بچے نو اندر لے آندا، قرآن پڑھیا تے پھر بدکن لگ پیندا، آپ باہر جاندے اونٹ اسے ویلے رک جاندا ہے، تے آپ نے بار بار منظر ویکھ کے قرآن پڑھنا بند کر دیتا ہے، تے صبح دن چڑھیا میرے تیرے محبوب آقا علیہ السلام دے کول پہنچے، آندن اللہ دے پیغمبر میں منظر تانوں بیان کرنا چاہنا وا، میں قرآن پڑھ رہا سا آپ منظر بن جاندا سی، تے جدوں میں آخری مرتبہ باہر گیا قرآن بند کر کے قرآن ٹھپ کے تے میں ویکھیا آسماناں تے انج لائٹاں دا انتظام تے تانوں جا رہیاں نے، کوئی گلوب بنیا ہے، تے میرے آقا فرماندے نے اسید تینوں پتہ ہے کی سی؟ اللہ دے پیغمبر مینوں تے اس گل دا نہیں پتا، آپ نے فرمایا اسید مینوں جبرائیل نے آ کے دسیا ہے کہ جدو اسید قرآن پڑھدا سی
اللہ دے کئی ہزار فرشتے جڑے نے قرآن سنن واسطے آ گئے سن۔ اور اسید جے تو قرآن پڑھدا رہندا، قرآن وچ تسلسل رکھدا، تے اللہ دی قسم جننے وی اہل مکہ نے اے سارے دے سارے فرشتیاں دا صبح دیدار کر لیندے۔ سونیا قرآن پڑھیا کر محبتاں دے نال، اس قرآن نو اللہ نے بڑی عظمت عطا فرمائی ہے، اس قرآن نو اللہ ذوالجلال والاکرام نے بڑی شان عطا فرمائی۔ اور میرے آقا خود بھی قرآن پڑھ دے، خود بھی قرآن سن دے۔ اور ساڈا تے حشر اے وے نا، اور آج 11واں روز ہے، اتھوں لے کے ایتھوں تک اتنے تعداد اندر احباب جماعت موجود ہو، ماواں بہناں آئیاں نے۔ جے میں ایک ایک دا ٹیسٹ لواں نا کہ 11 رمضان دا اج روز ہے، تے تواڈے چوں کیڑا بندہ جنہیں 11 سپارے پورے پڑھے نے، تے شاید کوئی 4 5 10 20 بندے ایسے ہون گے، کوئی 15 20 یا 10 عورتیں ایسیاں ہون گیاں جنہاں نے ایک سپارہ ایک دن اندر ختم کیتا ہے۔ اور دین دے سی ٹھیکیدار ہاں، کوئی گل کر کے وکھائے تے صحیح مینوں، میں چودھری ہاں، میں تے لمبڑدار ہاں، میرے گھر دا دین ہے تے میں پہرے دار ہاں، مسجد میری ہے، مسجد دا میں ٹھیکیدار ہاں، ایتھے میں دیکھ بھال کرنا، کیڑی لوڑ ہے قرآن پڑھن دی؟ نانا اور میری ماں بہن، رب ذوالجلال دی قسم ہے، رب عزت عطا کردا ہے قرآن پڑھن والیاں نو، رب عزت عطا کردا ہے اپنا کلام سنن والیاں نو۔ رب نے عروج دیتا ہے قرآن دی وجہ تو، آندے نہیں حافظ چھوٹا ہوندا قرآن حفظ کیتا تے باپ بھی او دی عزت کردا ہے۔ اے عزت پتر دی نہیں، عزت رب دے قرآن دی وجہ تو ملی ہے۔ اور قرآن پڑھیا کر، قرآن والیاں دی عزت کریا کر، قرآن والیاں دی خدمت کریا کر، انہاں دے گلے نہ کریا کر۔ جڑا قرآن پڑھ لوے، میرے آقا فرماندے نے اے قرآن جڑا حفظ کردا ہے سارے لوگاں نو جنت اندر داخل کیتا جائے گا۔ اے کہے گا اللہ او بھی جنت تر گیا، او بھی جنت تر گیا، تے میرا مقام کتھے وے؟ رب کہے گا کالا نہ پاؤ، ہن جلدی نال قرآن پڑھنا شروع کر دے۔ اے بندہ قرآن پڑھے گا تے رب کہے گا قرآن پڑھدا ہی چلا جا، قرآن پڑھے گا جنت دا پہلا سٹیپ مل جائے گا، اگلا پارا اگلا پارا، اے قرآن پڑھدا جائے گا، اللہ کہے گا قرآن پڑھدا جا تے میری جنتاں دے منازل طے کردا جا۔ جتھے میرا قرآن مکے گا وہی جنت وچ تیرا مقام ہوئے گا، وہی جنت وچ تیرا محل ہوئے گا۔ انہاں حافظاں دی قدر کریا کر، انج دانا بن۔ میں سوشل میڈیا تے خبر پڑھیے کئی مرتبہ پہلا بھی بیان کیتی ہے، ایک مقتدی سی بڑی عزت کردہ امام مسجد، بڑی عزت کردہ، اور سال بعد نا نماز تراویح تو پہلا افطاری دے وقت نا قاری صاحب دی دعوت کردہ اور گھر بلایا، انہاں دی افطاری کروائیے، کمرے وچ بٹھایا۔ جس ویلے کمرے وچ بٹھایا کچھ پیسے رقم اس گھر والیاں دی کمرے اندر پئیے، کھڑکی دے کولے ادھر آندھی تے طوفان آن دے منظر نظر آئے، تھوڑی جنی ہوا آئیے پیسے اٹھ جاندے نے۔ قاری صاحب دعوت دے بیٹھے نے، یہ گھر والا بندہ جڑا بیوی پکا پکا کے دے رہی ہے، یہ لیا کے حضرت اور دے اگے پیا رکھ دے، حضرت اور روزہ کھول دینے پہ تے نال پیسے اٹھے تے چک کے انج انہاں نو ٹھپیا، ویکھیا کہ قرآن پہ آئے، وہ دے انج کھول کے وہ پیسے قرآن دے وچ رکھ دیتے نے۔ تے چند دن گزرے، بیوی کہن لگی اللہ والیا ایک گل دی میں تیرے کولوں پوچھنا چاہنی ہاں، ایتھے میں پیسے رکھے سن ملے نہیں تے گھر وچ کوئی دوجا آیا بھی نہیں، وہ ساڈا جڑا امام مسجد ہے نا انج لگدا چوری کر کے پیسے لے گیا ہے۔ تے خامد کہن لگا ہاں ہاں انج ہی لگدا، تیجا تے بندہ آیا ہی کوئی نہیں، تے حضرت ہوری ساڈے گھر چوری
کر کے اساں تینوں عزت دیتی ہے، یہ دی شان دا، یہ دے مقام دا، اینو جتی کپڑا لے کے دئی دا تے کاری نے تے اپنے پیراں تے آپ کواڑی مار لئیے تے سال گزردا جاندا اے بندہ کاری صاحب نو ملدا ہی نہیں، جے کاری ہو رہی ادھر نے تے پچھلے صف اندر، انج منظر پورا سال بیت جاندا ہے۔ رمضان آیا تے لوگ آندے نے کاری صاحب ساری ساڈے وال کرنی جے، حضرت جی افطاری ساڈے وال کرنی جے۔ انہاں نے سنیا سارے مقتدی بلا رہے نے، اسی پھر بلانے تے دوبارہ بلایا تے کہن لگا کاری صاحب افطاری تے آ گئی ہے، ایک میں تواڈے کولوں گل پوچھنا چاہنا، ٹھیک ہے تساں میرا رویہ ویکھیا ہوئے گا، میں پورا سال تانوں کدے دوبارہ نہیں ملیا، سلام تک نہیں لیا۔ کاری صاحب آندے نے بالکل میں کئی مرتبہ پوچھنا چاہنا سا لیکن نہیں پوچھیا، وقت تھوڑا ہوندا سی۔ آندے نے کاری صاحب تسی پچھلی دفعہ آئے سی ایتھے پیسے پیسن تے چک کے لے گئے، اگر تانوں چاہی دے سن میں خادم حاضر سا۔ تے کاری صاحب نے سنیا تے کوکا مار کے رون لگ پے، کوکا مار کے رون لگ پے۔ بیوی اندر آئی آندھی تساں کاری صاحب دا دل کیوں دکھایا ہے؟ حضرت جی اسی معافی مانگنے اللہ واسطے سانو معاف کر دیو۔ کاری صاحب دے او خامد بھی کہندا ہے کاری صاحب ہاتھ بننا اللہ واسطے معاف کر دیو۔ کاری صاحب آندے نے گھر والے ہو میں اس وجہ تو نہیں رو رہا کہ تساں میرا دل دکھایا ہے، میں تے پیسے چک کے قرآن وچ تا رکھ دیتے سن کہ تسی صبح کھولو گے رات کھولو گے اگلا دن کھولو گے تے قرآن وچ مل جان گے۔ او قرآن پہ آئے انہوں چک کے جلدی نہ لے آؤ، قرآن لے آندہ انج پہلا صفحہ کھولے تے رقم پورا سال پچھلی اوتھے ہی پئیے۔ آتے ساڈا حشر ہے انج نہ کریا کر، جے قرآن کار وچ پہ آئی انہوں کھولیا کر، اس قرآن نو پڑھیا کر۔ میرے آقا قرآن پڑھ دے بھی آمینہ دے لال قرآن سن دے بھی۔ میرے آقا فرمان دے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، میرے صحابہ تواڈے وچوں سب تو افضل سب تو اعلیٰ سب تو بلند و بالا ہووے جڑا قرآن سکھ دے تے لوکاں نو قرآن سکھاندا ہے۔ قرآن سکھن والا بھی عظیم، قرآن بولو سکھان والا بھی اللہ دی قسم عظیم ہی عظیم ہے۔ آئیے ذرا غور کرنا، میرے آقا علیہ السلام فرماندے نے اقرأ القرآن فإنہ یاتی یوم القیامت شفیعا لأصحابہ۔ اے میرے صحابہ قرآن پڑھیا کرو، اے میرے پیارے صحابہ قرآن جی لگا کے پڑھیا کرو۔ آقا دا فائدہ کی ملے گا؟ آقا فرماندے نے ایک قرآن کل قیامت نو اپنے پڑھن والے بندیاں دے حق اندر سفارش کرے گا تے جدے حق اندر قرآن سفارش کرے گا۔ آقا فرماندے نے اللہ نے قرآن دی سفارش نو رد دی نہیں کرنا۔ قرآن پڑھیا کر جی لگا کے۔ قاری محمد یاسین بلوچ حافظ اللہ کیا کر دینے اور لوگوں قرآن پڑھیا کرو، قرآن نے ایڈا مٹھا وے شاید دا ڈرم بھی ایڈا مٹھا نہیں، پر اساں کدے قرآن پڑھیا ہی نہیں نا، اساں کدے جی لگا کے قرآن سنیا ہی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ان کر کے ایک دن قرآن پڑھے، ذرا غور کرن والی بات رب دے قرآن دے وچ آقا علیہ السلام ایک دن نا طائف تشریف لے گئے، طائف اندر آپ دا ذہن ہے وے ایتھے میں انہاں نو طائف والیاں نو قرآن پڑھ کے سنانا۔ آقا علیہ السلام نے قرآن پڑھنا شروع کیتا تے طائف والیاں نے آپ تے پتھر برسائے، آپ علیہ السلام دے پیچھے بچے لگا دیتے، میرے آقا نو ٹھیس پہنچی، آپ انہاں قدماں چو واپس آئے، رستے وچ آ رہے نے آوندیاں میرے پاک نبی علیہ السلام فرماندے نے چلو میں ایتھے روک کے کوئی 2 رکعتاں نماز ہی پڑھ لینا وا تے نماز وچ رب دا میں قرآن پڑھ لینا وا۔ چلو طائف والیاں نہیں
سنیا تے کوئی گل نہیں۔ میرے آقا نے نماز نہیں تھی، آپ قرآن پڑھ دینے پہ تے ادھروں اللہ دا قرآن اعلان کر رہا ہے۔ آپ نے قرآن پڑھنا شروع کیتا ہے، ادھروں جنہ دی جماعت گزر رہی ہے، انہاں قرآن سنیا تے اللہ دی قسم مومن بن جاندے نے۔ قرآن جے قرآن 29واں سپارہ فرمایا کل اوہیا الیہ انہ استمع نفر من الجن وقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ اے جن گزرے نے انہاں قرآن سنیا تے کہن لگے اج اساں ایسا قرآن سنیا اج تو پہلا ایسا کلام اساں سنیا ہی نہیں۔ یہدی الی الرشد جڑا حد سیدھا رستہ بندے نو دکھاندا ہے، فآمنا بہ اج اسی بھی مان لے کے آ گیا قرآن سنیا ولن نشرک بربنا احدا۔ اج تو بعد اسی قرآن سن کے قرآن سنن تو بعد اسی اج تو بعد کدے رب نال شرک نہیں کران گے۔ اور قرآن پڑھیا جائے اج بھی دلاں اتے اثر کردا ہے، قرآن سنیا جائے اج بھی بندے دی بنجر دل دی زمین حضرات آباد ہو جاندی ہے۔ میرے تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آمینہ دے لال علیہ السلام ایک دن انج کر کے گلی چوں گزر دینے پہ رات دا وقت ایک کار کولوں گزرے حضرت ابو موسیٰ اشعری دا کار، آپ قرآن پڑھ دینے پہ تے میرے آقا رک جاندے نے۔ سونیا کیوں نہ صحابہ دی عظمت نو سلام پیش کرا جنہاں دے کراں وچوں دنے وی آواز آوندی سی تے رب دے قرآن دی، او سونیا راتاں نو بھی آواز آوندی سی تے رب دے قرآن دی۔ اج میرے گھر وچوں اج تیرے گھر وچوں راتاں نو آواز آوندی ہے تے ڈرامے لگے ہوندے نے، اج ساڈے گھراں چ آواز آوندی ہے تے تپلیاں دی آواز، اج ساڈے گھراں چ آواز آوندی ہے تے سرنگی دی آواز، اج ساڈے گھراں وچ آواز آوندی ہے عطا اللہ عیسیٰ خیلوی دے گانیاں دی آواز، اج ساڈے گھراں چ آواز آوندی ہے نصیب لال دے گانیاں دی آواز، ساڈے گھراں وچ گانے چلدے نے۔ کاش میرے تیرے گھر اندر آواز آئے رب دے قرآن دی، پھر ویکھی رب برکتاں کنیاں کردا ہے، پھر ویکھی رب عزت وقار کنا دیندا ہے۔ میرے آقا فرماندے نے ابو موسیٰ اللہ تیرا شکر ہے ایڈا سونا قرآن پڑھن والا بندہ میری امت وچ پیدا کر دیتا ہے۔ حضرت ابو موسیٰ اشعری قرآن پڑھ دینے پہ حضرات رات نو بھی صحابہ قرآن پڑھ دے تے ایک دن میرے آقا علیہ السلام حضرت عبداللہ بن مسعود نو میرے آقا فرماندے نے عبداللہ آنا رب دا قرآن پڑھ کے سنا۔ عبداللہ کہندے نے آقا علیہ السلام قرآن تواڈے تے نازل ہویا ہے، قرآن تواڈے تے نازل ہویا تسی آپ پڑھو اے دا فائدہ ہے۔ میرے آقا فرماندے نے نا عبداللہ تو قرآن پڑھ اج میں تیرے کولوں قرآن سننا چاہنا وا۔ تے میرے آقا علیہ السلام دا صحابی انج ممبر تے بہ گیا تے قرآن پڑھنا شروع کر دیتا ہے۔ جس ویلے اس آیت تے پہنچے وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا۔ تے میرے آقا فرماندے نے عبداللہ روک جا۔ عبداللہ نے قرآن پڑھنا بند کیتا تے میرے آقا چھم چھم پہ روندے سن۔ کدے قرآن پڑھ کے تو بھی رویا کر، کدی قرآن سن کے تو بھی رویا کر۔ میرے پاک نبی علیہ السلام فرماندے نے الماہر بالقرآن ما سفرت الکرام البررا۔ صحابہ جڑا بندہ قرآن پڑھ دے وہ کل فرشتیاں دے نال اللہ دی جنت وچ ہوئے گا۔ ایک بندے نو قرآن پڑھنا ہی نہیں آوندا، ہن ذوق پیدا ہویا
پہلا قرآن پڑھا ہن قرآن پڑھدا تے ویاتا تا اڑ اڑ کے پڑھدا اٹک اٹک کے پڑھدا رک رک کے پڑھدا ایک سپارہ 4 گھنٹیاں چ ختم کردا یا اس تو بھی زیادہ وقت لگاندا آقا علیہ السلام فرماندے نے ایک بندہ جلدی قرآن پڑھدا جڑا عالم دین حافظ قرآن ماندے نے اللہ اس بندے نو آڑ آڑ کے پڑھن والے بندے نو ڈبل اجر تے ثواب عطا فرما دیندے نے ایک قاری قرآن پڑھدا ہے انہوں اجر تھوڑا ہے جڑا آڑ کے پڑھدا ہے انہوں اجر بہت ہے وہ سونیا قرآن پڑھیا بیکار نہیں جاندا قرآن پڑھیا اے ضائع نہیں رب ہون دیندا اور بلکہ مصطفیٰ نے فرمایا ہے لگن نال پڑھے جی لگا کے پڑھے من لگا کے پڑھے پاویں آڑ آڑ کے پڑھدا ہے آقا فرماندے نے اللہ انہوں ڈبل اجر تے ثواب عطا فرما دیندا ہے انج سمجھو ایک اجر رب دے قرآن پڑھن دوجا اجر اڑن دا اللہ قرآن پڑھن دا بھی اجر دیندا ہے تے قرآن پڑھ دیاں جڑا بندہ اڑ جائے اللہ اڑن دا بھی حضرات ثواب عطا کردا ہے آقا علیہ السلام فرماندے نے لا قولوا الف لام میم میرے صحابہ میں گل نہیں کردا الف لام میم میں کرے الف لگ گئے لام لگ گئے میم لگ گئے تے نال میرے آقا فرماندے نے جڑا بندہ ایک حرف رب دے قرآن دا پڑھدا ہے او بولو گج کے کنا ایک حرف قرآن دا پڑھدا جڑا بندہ آقا علیہ السلام فرماندے نے ایک ایک حرف دے بدلے اللہ قرآن پڑھن والے بندے نو 10 نیکیاں عطا کر دیندا ہے سونیا قرآن پڑھیا کر پاویں تھوڑا پڑھیا کر معمول بنا لے قرآن پڑھیا کر تے بابا جی بڑی پیاری گل کردے نے آندے نے ایک ایک حرفوں دے نیکیاں ملدیاں او ایک ایک حرفوں دے نیکیاں ملدیاں ہوندیاں دور جو سیاہیاں دل دیاں ہوندیاں دور جو سیاہیاں دل دیاں اور جنت دیاں حوراں نالے ویکھ کے نکل دیاں اب مولا نے قسمت تیری چنگی بنائی آ چٹھی آسمان نو سرور احمد نو آئی او کان کھول کے سن لے تمی میری بینانی او کان کھول کے سن لے تمی میری بینانی آ پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی او کان کھول کے سن لے تمی میری بینانی آ پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی اس جہان اتے کسے صدا بیٹھ نہیں رہنانی آج نہیں تے کل شاید موت سارے اتے آئی اور چٹھی آسمانوں سرور احمد نو آئی آخری گل تے میرا سلام میرے آقا فرماندے نے ہر شہد دا دل ہوندا اللہ نے قرآن دا دل سورت یاسین نو بنایا ہے آقا فرماندے نے صحابہ اپنے گھراں وچ سورت بقرہ دی تلاوت کریا کرو آندے نہ کاری صاحب تویز کر کے دیو گھر وچ جنات نے بچے ڈر جاندے نے آپ ستا ہننا تے ہل جانا وا آقا فرماندے نے سورت بقرہ دی تلاوت کریا کرو آپ نے فرمایا جس گھر اندر سورت بقرہ پڑھی جاندی ہے اوتھے اللہ ذوالجلال شیطان دا داخلہ بند کر دیندے نے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ رات نو سورت ملک پڑھ کے سوندا اگر اسے راتی فوت ہو جائے وہ اللہ دی جنت دا مہمان بنا دیتا جاندا ہے اور قرآن پڑھیا کر میرے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد ثواب دی نیت نال پڑھدا اللہ ذوالجلال
जलाल 3 कुरान पढ़न दा सवाब अता फरमा देंदे ने। और कुरान पढ़िया कर रीझा नाल, बल्कि मैं तेनू सबक देना, जे कारोबार करना ते कुरान पहला पढ़ के शुरू करया कर, दुकान ते बेना ते कुरान पढ़िया कर। मेरी माँ बहन जे तू चाहनी है इज्जत वाली बन जाए, कुरान पढ़िया कर। जे तू चाहनी है पर्दे वाली बन जाए, रब दा कुरान पढ़िया कर। और जवानो जे तुसी चाहते हो सूद तो बच जाओ, कुरान पढ़िया करो। जे समझते हो नमाजी बन जाओ, कुरान पढ़िया करो। अल्लाह जुल जलाल ने हर मसले दा हल कुरान विच रखिया है। ये कुरान केड़ी किताब है? ज़ालिकल किताब ला रैब फीह हुदल लिल मुत्तकीन।